ایک جیو ٹی وی خبر دیتی ول ول پردیسی آیا نہیں فوجیاں لان جہاز تو دیتا نہیں فوجیاں لان جہاز تو دیتا بھامے جتنا رولا پایا اللہ دی لاٹھی بول دی نہیں جنہیں فوجی حکم سنایا کی تغج کے ماتم نازو نے گیا بدل چ نظر نہ آیا پیا شور سیاست دانا وچ اے ڈیل ہے کیسی ڈیل پیا شور سیاست دانا وچ اے ڈیل ہے کیسی ڈیل اسا صدر مشرف نہیں مننا ہن صدر ہوئے تبدیل او پٹ دے رہے بن صدر گیا او پٹ دے رہے بن صدر گیا کر کورٹ وچ اپیل ان دی مدد امام زمانہ ہے بس ہو گئے فیل وکیل